وہ دے دو ٹکڑے ہو گئے، ایک ادھر ہو گیا، ایک ادھر ہو گیا، ایک ادھر ہو گیا، مرحبا ہو گیا، ادھر ہو گیا۔ اہل نظر کی آنکھ کا تارا، اہل نظر کی آنکھ کا تارا اچھل کے کہنے ایسے باسی آدم تشینے کرم اٹھائی دے غلام بول کے آنکھ دے نہیں اہل نظر کی آنکھ کا تارا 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 علی علی تونے ہوئے دلوں کا سہارا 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 علی علی اہل نظر کی آنکھ کا تارا تارا آدم مہدی سے باغ وچوں دے ساس اور اہل نظر کو نہیں جنہ دیاں کھاندہ تارا علی ہے صابری صاحب جامع صاحب ادھروں مولا علی ٹھرے ٹھرے یارے ابو بکر صدیق بھی یارے دو میں یاری آگئی ابو بکر آخد نے یا علی تو انو مبارک ہی ہوئے فرمایا قادی مبارک دے رہے ہو آکھا میں نبی کو لو سن کے آیا میرے نبی فرمایا آئے کل قیامت دن ہوئے گا علی جنتیاں ٹکٹا بڑھے گا تام مبارک دینا یامن یا فرما دینے ابو بکر یار پھر نبی مبارک ہی ہوئے جنتیاں ٹکٹا میں بڑھا گا لیکن جنتی ٹکٹا نو دوا گا جدے ہوتے صدیق مور لا کے دبے تام کے نما اہل نظر کی آنکھ کا تارا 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 ٹوٹے ہوئے دلوں کا سہارا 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 کون نے ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی ہے مولا علی دا غلام منن والا مرید نوکر انہیں کتی چوری مدرسہ لگا ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی ہے انہیں کتی چوری تو چوری ہوگی ثابت مقدمہ مولا علی دی بارگاہ مولا علی دے کھول آگے گواہ موجود مقدمہ ثابت ہو گیا مولا علی شریعت مطابق دا ہاتھ کٹیا دا ہاتھ کٹ کر دوجے ہاتھ وچ پکڑا کے انہاں نے کہ میں اج تے 2-3 گھنٹے لائی دیاں حنفیہ مفیہ پڑھیا کرتے گونا ہوے بڑا بڑا نہیں بندہ انہاں لا جنے دل بندے نے پھر بھی کدے متھے لگنا ہوندا ہے آئے الحمدللہ سلیم وندنا انہیں چوری ہوگی صحابت مولا علی دا ہاتھ کٹیا دا ہاتھ کٹ کے دے ہاتھ پکڑا کے بیچ چھڑیا انہوں وہ ہاتھ کٹیا لے کے جا رہے ہیں میں تسلہ کر ٹوٹے ہوئے دلوں کا سہارا آ رہا ٹریا جا رہے ہیں اگوں حضرت سلیمان فارسی آ رہے ہیں ادھروں جا رہے ہیں تو پتہ کہ کہہ رہا صابری صاحب جی میں ایک غلام میں آکے علی علی کرتے ہیں تو وہ بھی ٹوٹا ہاتھ کٹیا ہاتھ علی نے ہاتھ کٹیا تھے علی دل نعرے ماردا بازاروں سے جا رہے ہیں پتہ کہ آخر حضرت سلیمان فارسی روکیا فرمایا اے علی دے نعرے مارنا تے ہاتھ کی ہویا ہی آخر جی دیکھو نا علی نے ہاتھ کٹیا ہے تو پتہ کہ میں بول کے مولا علی شان بول کے آخر جی شان ولایت بزم صدر ولایت العطا مشکل کشا حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ القدیم نے میرا ہاتھ کٹیا ہے فرمانے لوگ کی کسی کو نقصان پہنچان تے لوگ کی بدخویاں کر دے تے علی نے ہاتھ تیرا تے علی دی نہیں شان بیان پیا کرنا آخر جی اس علی دا کیوں نہ شکر ادا کرا چوری کی ثابت ہو گئی ہے علی نے ہاتھ کٹ کے دنیا سے صدا دے کے رب دی دوزخ دی آگ کو مینوں بچا لیا ہے
رب نے دوزخ دی رب دی دوزخ دی اگ میں بچا لیا ہے میں کیوں نہ اپنا بیان کرا سلیمان فارسی مسکران دے مولا علی دے بارگاہ وچ آکھدے نے حضور او جڑا تہاڈا غلام جی دا ہاتھ کٹ کے بھیجیا جے نا او بازاراں وچ تہاڈیاں شاناں بیان کردا جا رہے آپ نے فرمایا اچھا فرمایا بلاؤ اونوں او آیا مولا علی او دا ہاتھ پکڑیا تے فرمایا کی پیا سننا وا حضور جو سنیا سچ سنے فرمایا ادھر آ اگے علی کیتا انصاف ہن علی لجپالی کر کے دکھائے گا مولا علی دا ہاتھ پکڑیا تے ہاتھ نہ ہاتھ لا کے اتر مال پڑ کے گنڈ ماری تے فرمایا ایتھے نہ کھولی باہر جا کے کھولی جڑے ویلے باہر گیا باہر جا کے کھولدا اے ہاتھ تے مال لا کے ویکھدا اے او جڑا ہاتھ علی نے کٹیا سی علی نے کئی پھوک دے نال کٹیا ہاتھ جڑ گیا علی نے کٹیا سی تے او ہاتھ جڑ گیا تے ہن پھر مڑ چلیے او تے دل سے ٹوٹیا تے پھر علی بن گیا سہارا چلیے مڑ واپس پھر ایسے واسطے آدم کشتی بول گئے آخر ٹوٹے ہوئے دلوں کا سہارا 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 علی علی رحمت نے لے لیا نور میں میں نے کبھی جو رو کے پکارا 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 دو بھائی فتح خیبر آخری غلط میں اجازت چاہتا ہوں فتح خیبر دا وقت آ گیا ہے خیبر دی جنگ چھڑی ہے لیکن جنگ جتی نہیں جا رہی صحابہ جا رہے ہیں اسے تک واپس سرکار نے دیکھا میرے نبی نے اعلان فرمایا کل دن جدوں چڑھے گا نا او دے ہاتھ وچ میں جھنڈا پھڑاواں گا او دے ہاتھ وچ علم پکڑاواں گا علم جھنڈے نوں او دے ہاتھ وچ اپنا علم اپنا جھنڈا پکڑاواں گا جدے ہاتھ وچ رب نے خیبر دی فتح بھی رکھی ہے تے او رب نال پیار کردا تے رب او دے نال بھی پیار کردا ہے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگلا دن ہویا تے اسی سارے سرکار دے سامنے کھڑے کوئی آکھدے نے اسی پتھر تے کھڑے ہو کے اونچے اونچے ہوئے کوئی آکھے اسی اڈیاں چکیے تے سرکار دی نگاہ ساڈے تے پے جائے ساڈے تے پے جائے میرے نبی سارا ویکھ کے فرمایا آئین علی میرے نبی فرمایا علی کتھے وے سونیا علی گھر نے مولا علی نے پیغام ملیا مولا علی ٹرے ٹرے آ گئے میرے نبی فرمایا علی گھر کیوں سو عرض کیتی کملی والا ویکھو نہ اکھاں تو کدیاں نے خراب نہ سونیا میں تاں گھر دے اندر سا میرے نبی فرمایا علی نبی دے ہوندیاں بھی پریشان ہونا نبی دے ہوندیاں بھی پریشان ہونا ادھر آئے نا کی ہویا ہے سوڑے اکھاں خراب نے میرے نبی نے اپنا نواب مبارک نکالیا تے علی دی اکھاں تے لگایا تے جدوں آپ نے فرمایا اے علی ہن اکھاں کھول مولا علی فرماتے جدوں میرے نبی دا نواب رکھا تے اکھاں کھولیاں تے میں کی ویکھنا پہلے اتنی روشنی نہیں جتنی ہن محمد دا نواب لگنا روشنی کیونکہ علی ہوے کعبے دے وچ آوے تے کعبہ نہیں ویکھدا کعبے دا بھی کعبہ ویکھدا ہے سنائی دے گل تسی نہیں بولے سبحان اللہ میں سنائی دے لو بھی میں سنا دینا مولا علی جدوں ولادت ہوئی نا تے میرے نبی پاک ٹرے ٹرے گئے تے جا کے فرمایا چاچی جی میں سنیا میرا ویر آیا میرا ویر آیا تے مینوں بخاؤ نا میں سنیا بڑا ہی سونا ہے چاچی آخری پترا واقعی بڑا سونا ہے تیرا ویر بھی آیا ہے لیکن چاچی نا اچانک رون لگ پئی میرے نبی فرمایا چاچی جی کیوں روندے ہو تے چاچی نرتی نرتی سونیا رونی تاں پتھر بھی بڑا سونا ہے بھی بڑا پیارا رونی تاں جملہ سنیا دے رونی تاں مینوں انج لگدا ہے جویں ایدیاں اکھاں نہیں میں کی ویکھ رہی ہاں ایدیاں اکھاں نہیں میرے نبی مسکرا کے فرمایا چاچی جی ادھر میں محمد نو پڑھاؤ نا میں ویکھ کے دسنا علی دیاں اکھاں ہے کہ نہیں میرے نبی ہن انج ہاتھ پھیلائے علی آ رہے چاچی نے جڑے میرے مولا نو پکڑے آئے تے چاچی انج کر کے سرکار دے ہتھاں ول دے رہی نے میرے نبی نے ہاتھ پھیلا لے مولا علی جڑا نبی دے ہتھاں وچ آ گئے ہن رنگ بدل گیا ذکر بدل گیا او ہاتھ بدل گئے نے او ہتھاں دی نزاکت بدل گئی ہے تے انجی اکھاں نبوت دی خوشبو آ گئی ہے جدوں علی نے سانس لیا آئے گا سانس وچ ہوا وچ نبوت دی خوشبو گئی ہوے گی مولا علی نو سامنے کیتا ہے مولا علی اکھاں کھول کے
چہرہ مصطفیٰ ویکھیا پہلے چہرہ مصطفیٰ ویکھیا تے عاشق بول کے آخدا ادھر آگوش کی حسرت ادھر دیدار کارواں علی نے کھول دی آنکھیں علی نے کھول دی آنکھیں نبی نے گود پھیلائی اور میرے نبی نے انہیں کر کے ہاتھ پھیلائے اے مولا علی نے پہلے آنکھیں کھول کے چہرہ مصطفیٰ ویکھیا تو میرے نبی مسکران لگ پے میرے نبی فرماندے چاچی جی تسی کی آکھدے سو کہ ایدیاں اکھاں نہیں کہتے میں محمد نے پوچھو نا علی نے اکھاں کھول کے پہلے چہرہ مصطفیٰ ویکھیا جنج دیاں علی دیاں اکھاں نے کائنات وچ انج دیاں اکھاں ہی کسے دیاں نہیں جڑیاں اکھاں کھول کے پہلے چہرہ مصطفیٰ ویکھن میرے نبی نے جھنڈا پھڑایا اکھاں دے وچ لباب لگایا اکھاں ٹھیک علی ہن ٹھرے ٹھرے جا کے مولا علی خیبر دے کندا دروازہ پکڑ کے ہلایا رابی لکھدا جدوں دروازہ ہلایا تے انج لگدا جویں خیبر دے وچ زلزلہ آ گیا او بادشاہ او یہودی دی شہزادی بیٹھی تے او اچانک زمین تے گر گئی او جڑی شہزادی زمین تے گری او بعدوں تیری میری روحانی ماں حضرت صفیہ بڑی میرے نبی دی زوجہ دے وچ آ گئی حضرات گرامی زلزلہ آ گیا علی انج ہلا کے خیبر دا کنڈا جدوں ہلایا تے دروازہ ہاتھ وچ پکڑیا ہن رابی لکھدے نے جدوں جنگ دا وقت سی نا مولا علی جے ڈال نہ سی کول تے مولا علی نے ڈال دیا او دروازہ نو پکڑ کے تے رکھ کے نانا جنگ پہ لڑ دے جا رہے ہیں او دروازہ 40-70 صحابہ دے کولوں بھی نہیں اٹھایا جا رہا انساناں نے نوجوان کولوں بھی نہیں اٹھایا جا رہا تے علی او جی نے کلے ہاتھ نال کھبے ہاتھ نال او جڑا 40-70 بندیاں کولوں نہیں چکیا جاندا تے کھولیا جاندا تیرے میرے علی نے کھبے ہاتھ نال ہی چک کے بخا دیتا ہے او کھبے ہاتھ نال ہی چک دیتا ہن علی جڑا میرا جنگ لڑتے جا رہے ہیں مولا علی جنگ لڑتے اندر جا رہے ہیں مار دے جا رہے ہیں اچانک سامنے مرحب یارے آئے ادھروں علی بھی آرے مرحب یارے آئے تا مرحب نے ہاتھ وچ تلوار پکڑی ہے تا پکڑ کے آخدا ہے علی ٹھہر جا علی ٹھہر جا تینوں نہیں پتا میری ماں نہیں میرا نام مرحب رکھیا ہے جملہ سن کے تڑپ جاؤ گے مولا علی فرمایا جے تیری ماں نے تیرا نام مرحب رکھیا ہے آتے نوی دساں میری ماں نے میرا نام حیدر رکھیا مڑ واپس آنے انج کہہ کے پھر واپس آنے ایک منٹ یہ تے انج کہہ لیا عالم تے شاہی حیدر دی کونین تے قبضہ حیدر دا کونین تے قبضہ حیدر دا کونین دے سارے ولیاں چا اچھا ارتبا حیدر دا جڑا عشق دے پیندے پیندہ اے او حیدر جو شخص محفل حیدر میں آ نہیں سکتا جو شخص محفل حیدر میں آ نہیں سکتا علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا علی کے بچے اگر اجازت نہیں دیں گے تو کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا حیدر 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 حیدر
हैदर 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 ये जरूरी तो नहीं कि आग से जल जाए बशर, ये जरूरी तो नहीं कि आग से जल जाए बशर, बुग़्ज़-ए हैदर भी कलेजों को जला देता है। हैदर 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 मौला अली जेड़े वेले यारे इधर मरहब यारे मौला अली भी यारे मरहब आखदा ठहर जा अली तेन पता नहीं मेरी मां ने मेरा नाम मरहब रखिया है फरमाया इधर आ जा कि तेरी मां ने तेरा नाम मरहब रखिया है मेरी मां ने मेरा नाम हैदर मेरा नाम हैदर हुन जेड़े वेले मरहब आ गया मौला अली भी आ गए इधरों जंग शुरू हो गई मौतों में लड़दे नहीं कृष्ण शुरू हो गई लड़दियां पहला बार मरहब ने कीता है मौला अली दा बार डकिया हुन वारी तेरे मेरे अली दी आ गई है हुन वारी हैदर दी आ गई है हुन वारी जेड़े वेले मौला अली दी आ गई मौला अली ने एक ही तलवार दे नाल वार कीता ओदी टोपी फट गई मथे दा फट गया ओदियां अखां चीरदा चमड़ा फट गया सीना फट गया पेट फट गया ओदे दो टुकड़े हो गए एक इधर हो गया एक इधर हो मरहब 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 दो नीम है सरे मक्तल पड़ा हुआ, मरहब दो नीम है सरे मक्तल पड़ा हुआ, उठने का अब नहीं कि ये मारा अली का हैदर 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 हैदर